قاری عبدالرحمن رضوان صاحب دے شاگرد ہن، سر ظفر شازی صاحب۔ تے اج اسی انہاں دا کلام تہاڈے سماعت، کلام عنایت فرماؤ۔ سوچیندا ہاں کیویں آخر جدائی سہہ کے اڈ گئی اے۔ سوچیندا ہاں کیویں آخر جدائی سہہ کے اڈ گئی اے۔ دسیندے ہن جو کجھ لمحے نشے وچ رہ کے اڈ گئی اے۔ کیا بات۔ اور میں اس چاندی نما چہرے نوں شازی ہور کی لکھاں۔ میں اس چاندی نما چہرے نوں شازی ہور کی لکھاں۔ لباں تے داغ دسدے ہن جو تتلی بہہ کے اڈ گئی اے۔ کیا بات۔ بہت شکریہ۔ اک پنجابی دی غزل جی۔ جی، بسم اللہ۔ عابد حسین عابد تمیمی صاحب مرحوم مغفور دے واسطے۔ جی۔ انہاں دا سٹائل۔ جی۔ ودا پچھداں ادب کولوں، ادب دے پاسباں کن گئے۔ ودا پچھداں ادب کولوں، ادب دے پاسباں کن گئے۔ نرم گفتار دے پیکر حیا دے رازداں کن گئے۔ نرم گفتار دے پیکر حیا دے رازداں کن گئے۔ اور شعر ویکھنا جی کہ کدے چنچل اداواں ہن، کدے شوخی تبسم دی۔ کدے چنچل اداواں ہن، کدے شوخی تبسم دی۔ مداوے گئے کدے غم دے، او ہاسے دے نشاں کن گئے۔ مداوے گئے کدے غم دے، او ہاسے دے نشاں کن گئے۔ اور شعر ہے جی کہ لفظاں دے لکھاری وی میرے ورگے ہزاراں ہن۔ کیا بات۔ لفظاں دے لکھاری وی میرے ورگے ہزاراں ہن، جنہاں دے لفظ قیدی ہن، او اج صاحب دیواں کن گئے۔ کیا بات۔ جنہاں دے لفظ قیدی ہن، او اج صاحب دیواں کن گئے۔ اور کدے چولے تے کرتے گئے، کدے چولے تے کرتے گئے، کدے بازو دی چوناں ہن۔ کدے چولے تے کرتے گئے، کدے بازو دی چوناں ہن، کدے موراں دی ٹوراں ہن، او شہر دلبراں کن گئے۔ کدے موراں دی ٹوراں ہن، او شہر دلبراں کن گئے۔ اور کدے خسرو دی مستی گئی خرد رحمان بابا دا۔ کدے خسرو دی مستی گئی خرد رحمان بابا دا۔ اوہدی گفتار دے اندر قوالی دے سماں کن گئے۔ اوہدی گفتار دے اندر قوالی دے سماں کن گئے۔ مقطع ہے جی کہ کفاں کنجن تمیمی دا کدے زلفاں دی جھومر گئی۔ کفاں کنجن تمیمی دا کدے زلفاں دی جھومر گئی۔ کدے گئے میکدے شازی صراحی آستاں کن گئے۔ کدے گئے میکدے شازی صراحی آستاں کن گئے۔ اور دوہڑا جی کہ تہذیب پرانیاں ویلیاں دی، بھلے وقت دا رسم رواج آں۔ اور کچی کندھ تے کلی نال ٹنگیا ہویا لاوارث دھی دا داج آں۔ اور کسے دھوڑے ہوئے شازی قافلے دے کمزورے شتر دی بھاج آں۔ مینوں ملخ تاں لوہے دی لٹ سمجھیندا ہے، پر لگدیاں کان بجاج آں۔ بہت شکریہ۔ مینوں ملخ تاں لوہے دی لٹ سمجھیندا ہے، پر لگدیاں کان بجاج آں۔ یاد آیا اے، سہ کجھ یاد آیا اے۔ پہلے گل گلوندڑی یاد آئی اے۔ وت یاد آئے چھالے پیراں دے، وت حالت مندڑی یاد آئی اے۔ اور وت یاد نویریاں شاخاں آئیاں، وت یاد نویریاں شاخاں آئیاں، وت عمر کسندڑی یاد آئی اے۔ وت شازی جھڑکاں یاد آئیاں، وت چھک چھکوندڑی یاد آئی اے۔ دوہڑا جی کہ جیویں ساہ نہیں لبھدے مویاں چوں، انجے خلق جناب چوں نہیں لبھدے۔ جیویں ساہ نہیں لبھدے مویاں چوں، انجے خلق جناب چوں نہیں لبھدے۔ جیویں نکھڑ گیاں دی او درد مضمون کتاب چوں نہیں لبھدے۔ جیویں نکھڑ گیاں دی او درد مضمون کتاب چوں نہیں لبھدے۔ اور جیویں لڑھ کے آئے ہوئے موتیاں دے کٹھ وی گرداب چوں نہیں لبھدے۔ اور جیویں لڑھ کے آئے ہوئے موتیاں دے کٹھ وی گرداب چوں نہیں لبھدے، انج شازی اتھرو حسرت دے میری اکھ بے تاب چوں نہیں لبھدے۔ بہت شکریہ۔ انج شازی اتھرو حسرت دے میری اکھ بے تاب چوں نہیں لبھدے۔ اور شعر ویکھنا جی کہ پراں بھن چھڈو عہد نبھاون دے، تحریراں لکھیاں پاڑ دیو۔ پراں بھن چھڈو عہد نبھاون دے، تحریراں لکھیاں پاڑ دیو۔ ساڈے نجس پچھاویں جبھدے جبھدے پاکیزہ بدن توں جھاڑ دیو۔ ساڈے نجس پچھاویں جبھدے جبھدے پاکیزہ بدن توں جھاڑ دیو۔ اور اسی قابل نہیں گل پاشیاں دے، ساڈی قبر تے بوریاں چاڑھ دیو۔ اسی قابل نہیں گل پاشیاں دے، ساڈی قبر تے بوریاں چاڑھ دیو۔ یا شازی فقط سراندی پاسے نفرت دے لا اسراڑ دیو۔ یا شازی فقط سراندی پاسے نفرت دے لا اسراڑ دیو۔ دوہڑا جی کہ چوہدری صاحب، سدھ نیتیاں کان لٹیون ہے، بس لٹن چلاکاں کان اے۔ کیا بات۔ واہ جی، ٹھیک۔ سدھ نیتیاں کان لٹیون ہے، بس لٹن چلاکاں کان اے۔ اور کمزوریاں کان ڈراوے ہن، اے ظلم سفاکاں کان اے۔ اور جھڑکیون پاٹیاں لیراں کان اے۔ جھڑکیون پاٹیاں لیراں کان اے، اے بھرم پوشاکاں کان اے۔ انج لگدا اے ببریاں قبراں کان ان، انج لگدا اے ببریاں قبراں کان ان، گھڑے شازی ڈھاکاں کان ان۔ انج لگدا اے ببریاں قبراں کان ان، گھڑے شازی ڈھاکاں کان اے۔ او تیری اکھیں نال اکھیں دا سانگا ہا، تیرے باجھ ہکلیاں کس کم؟ تیری اکھیں نال اکھیں دا سانگا ہا، تیرے باجھ ہکلیاں کس کم؟ او توں آپ چا دس، تیرے ہجر دے وچ ہوئیاں کملیاں جھلیاں کس کم؟ اور جداں اودھر سریوں ٹپ گئی اے، سنے اتھرواں ٹھلیاں کس کم؟ او دیویں غیر دی شاہی اچ بہہ کے شازی، ایویں کوڑ تسلیاں کس کم؟ شعر ویکھنا جی کہ بھاویں رتیاں آون ونڈ میری وچ، جائیداد دے بکھرے کر دے۔ بھاویں رتیاں آون ونڈ میری وچ، جائیداد دے بکھرے کر دے۔ مینوں چن تے بنگلہ پا کے دے، میرے پورے نخرے کر دے۔ مینوں چن تے بنگلہ پا کے دے، میرے پورے نخرے کر دے۔ اگے ہن جذبات قرارے جے، اتوں شازی اتھرے کر دے۔ ایڈا ہے فنکار تاں بارش چوں میرے اتھرو وکھرے کر دے۔ کیا بات۔ ایڈا ہے فنکار تاں بارش چوں میرے اتھرو وکھرے کر دے۔ دوہڑا جی کہ میرے چار چفیرے لگیاں ہن کل بے وسیاں دیاں بھیڑاں۔ میرے چار چفیرے لگیاں ہن کل بے وسیاں دیاں بھیڑاں، جویں نیم نبینے درزی توں نہیں راہندیاں سدھیاں سیڑاں۔ جویں نیم نبینے درزی توں نہیں راہندیاں سدھیاں سیڑاں۔ اور جویں عمر ضعیف اچ لوں لوں مڈھ اور پئیاں جاگ پرانیاں پیڑاں، انجے جگری یار دے ہجر اچ شازی کوئی جیندا ہے وٹ دندکیڑاں۔ انجے جگری یار دے ہجر اچ شازی کوئی جیندا ہے وٹ دندکیڑاں۔ شعر ویکھنا جی کہ اکھیں بھریاں، لڑھیاں وت بھریاں، آئے یاد وہانے ویلے۔ پرتاوا ریت دے کوٹھے گادھے کدے گئے، پرتاوا ریت دے کوٹھے گادھے کیتے ڈھیر جرانے ویلے۔ پرتاوا ریت دے کوٹھے گادھے کیتے ڈھیر جرانے ویلے۔ اور سنگتاں دی پیگھ تے نیویں جھوٹے، کدے گئے نترانے ویلے۔ سنگتاں دی پیگھ تے نیویں جھوٹے، کدے گئے نترانے ویلے۔ پھٹے سانگے نسلاں پن کے شازی، آئے جدن سیانے ویلے۔ شعر جی کہ میری سوچ شعور دی نگری چوں ہر وار ادھوری نکلی۔ میری سوچ شعور دی نگری چوں ہر وار ادھوری نکلی۔ میری الفت رتیاں ماسے رہی، اوہدی نفرت پوری نکلی۔ میری الفت رتیاں ماسے رہی، اوہدی نفرت پوری نکلی۔ میں شازی سنگتاں پرکھ لئیاں، ہر تھاں مجبوری نکلی۔ جداں بھوئیں تے لیکاں مار کے گݨیاں، میری گھٹ مزدوری نکلی۔ کتھ گئیاں ہن تیریاں نیتاں، کتھ گئے چٹے دند پریتاں؟ توں تے دشمن ہک ہو گئے ہو، سڑ گئیاں داریاں نال مسیتاں۔ بہت شکریہ جی، بہت شکریہ، بہت شکریہ۔